محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ ویل پورا سیالکوٹ۔ رابطہ محمد علی 030061337113، محمد عثمان 030061711415۔ اب میں جناب قاری زاہد اقبال قادری صاحب کی سجائی ہوئی محفل میں دعوت خطاب دیتا ہوں۔ شیر اہل حدیث، شیر مرکزی جمعیت، شیر پاکستان، جناب محترم حضرت مولانا یوسف پسروری صاحب، آپ کی زندہ دلی کا ثبوت دیتے ہوئے رب العالمین کا نام لینا ہے کہ نعرہ تکبیر۔ رب العالمین کتنے اوپر ہے، رب العالمین کی شان جتنی بلند ہے اتنی اپنی آوازوں کو بلند کرو کہ نعرہ تکبیر، نعرہ تکبیر۔ تعلیم الاسلام کانفرنس، جناب حضرت مولانا یوسف پسروری صاحب۔ الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفر ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمد إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وسلم. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفثه. بسم الله الرحمن الرحيم. وما محمد الا رسول صلی اللہ علیہ وسلم قد خلت من قبله الرسل افإن مات او قتل انقلبتم على اعقابكم ومن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا وسيجزي الله الشاكرين. صدق اللہ العظیم. ایکو دی بند کر دو. سامعین محترم، اللہ پاک دی حمد و ثنا تو بعد درود و سلام امام الحرمین سید الثقلین امام المرسلین رحمت للعالمین پوری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم واسے. آج 13 ربیع الاول ہے. ربیع الاول دا او مہینے جس دے اندر پوری کائنات دے سردار جلوہ گر ہوئے، اور اسی ہی مہینے دے اندر پوری دنیا دے سردار اس دنیا تو رحلت فرما گئے.
کوئی بھی فرد و بشر ایسا نہیں کہ جنہیں اس کائنات دے اندر ہمیشہ رہنا ہے، نہ کوئی ہمیش رہن واسطے آیا ہے، لیکن فرق یہ ہے کہ پیغمبر دا آنا بھی پوری کائنات وچوں حال ہے تے نبی دا جانا بھی پوری کائنات وچوں حال ہے۔ موت ایک اٹل فیصلہ ہے، کوئی دنیا دا فرد و بشر موت دے شکنجے کولوں بچ نہیں سکیا۔ ہر انسان نو موت آئی، جیڑا پانڈا بنیا ہے انہیں ٹہنا ہی ٹہنا ہے، جیڑا مکان بنیا ہے انہیں مسمار ہونا ہی ہونا ہے، جیڑا پھل کھلیا ہے انہیں مرجانا ہی مرجانا ہے، تے جیڑا انسان اس کائنات دے اندر آیا ہے انہیں دنیا تو جانا ہی جانا۔ میں تسا احباب دے سامنے وفات مصطفیٰ اور مروجہ جشن عید میلاد النبی دے حوالے نہ گزارشات کرنا چاہنا، بڑی ہی توجہ دے نال کامل استغراق دے نال میری گفتگو نو سماعت فرمانا ہے۔ اللہ سن کے سنا کے قرآن و سنت تے صحیح معنی اچ عمل کرن دی توفیق عطا فرمائے، اور جو موجودہ حالات دے اندر بدعات اور خرافات ہو رہی ہیں اللہ انہاں تو سانو سارے نو بچا کے رکھے۔ اگلے دن ٹی وی دے اتے ایک مولوی صاحب کہہ رہے سن دھرنے دے اندر کہ پیغمبر دے بارے چے بات کہنی کہ نبی پاک فوت ہو گئے نے تے بڑی توہین ہے، یہ تے پیغمبر دی توہین کیتی جاندی ہے جے اسی کہہ دئیے کہ نبی پاک فوت ہو گئے۔ ہن اے قرآن دے 30 پارے میرے سامنے نے، اسی تے اس قرآن نو قرآن ہی نہیں مندے جڑا قرآن بھی ہوئے تے نبی دی توہین کرے۔ میں ایک دو انبیاء تینہ چون دا ذکر کرنا جنہ دے بارے چ قرآن نے لفظ موت بولے ہے۔ قرآن نبی دی توہین نہیں کر سکتا۔ میں ذرا تھوڑا جی آگے چل کے ایک اور بات انشاءاللہ بیان کروں گا۔ پہلا پارے دا آخری صفحہ اس تو پچھلے صفحے تے قرآن دی آیت موجود ہے۔ حضرت یعقوب علیہ السلام، یعقوب پیغمبر ہو نے جیڑے حضرت اسحاق علیہ السلام دے بیٹے نے۔ اسحاق حضرت ابراہیم علیہ السلام دے بیٹے نے۔ حضرت ابراہیم علیہ السلام دے 2 بیٹے سن، ایک نبی اسحاق سن، ایک نبی اسماعیل سن۔ اسحاق اور یعقوب دی لڑی چوں جننے حضرت عیسیٰ علیہ السلام تک نبی پیدا ہوئے نے نا، وہ سارے حضرت یعقوب دی لڑی چوں ہی پیدا ہوئے۔ تے حضرت اسماعیل دی اولاد دے وچوں کلے آمینہ دے لال محمد پیدا ہوئے نے صلی اللہ علیہ وسلم۔ ہن نبی یعقوب دنیا تو جا رہے نے تے قرآن نقشہ پہ کھچ رہا ہے۔ اللہ فرماندے نے ام کنتم شہداء اذ حضر یعقوب الموت، ام کنتم شہداء اذ حضر یعقوب الموت اذ قال لبنی ما تعبدون من بعدی قالوا نعبد الہک و الہ ابراہیم و اسماعیل و اسحاق الہ واحدا و نحن لہ مسلمون۔
حضرت یعقوب علیہ السلام نو جدو موت حاضر ہو جاندی ہے تے ایسرا کر کے آل نبی یعقوب دی ساری اولاد آپ دے قریب کھڑی ہے تے نبی دا ایک خاص ہے جدو نبی دنیا تے ہوندہ ہے تے تبلیغ دے میدان دے اندر قدم رکھ دے ادو دی پہلی گل اللہ دی اکائی تے خدا دی یکتائی ہویا کر دیئے تے جدو نبی دنیا تو جاندہ ہے ادو جان لگیا بھی او دی نصیحت تے وصیت یوندیے اللہ دی اکائی تے تنہائی نبی یعقوب علیہ السلام پوچھ دینے او میرے پترو میرے جان تو بعد تسی عبادت کدی کرو گے اپنی جبینے نے آزنو کدے سامنے جھکاؤ گے اے ہون پتر بھی نبی دینے پوتے بھی نبی دینے تے پڑ پوتے بھی نبی دینے تے جواب کی دین دینے ذرا سن لو نا ہاں دینے ابا جی اسی عبادت کرانگے قالو نعبد الہگا و الہ آبائیگا ابراہیم ابراہیم و اسماعیل و اسحاق الہ واحدا اسی عبادت او دی کرانگے جدی عبادت ساڑھے پڑ دادے ابراہیم کر دے رہے نے ساڑھے دادے اسحاق تے اسماعیل کر دے رہے نے او کنے کو الہاں دی پوجا کر دے سن فرمایا الہ واحدا او ایک کوئی الہ نو پوج دے سن وَنَحْنُ لَهُ مُسْلِمُونَ وہ سارے دے سارے مسلمان سن ہن گل سنن والی ہے لفظ موت نبی یعقوب واسطے بولو دے صحیح قرآن نبی دی توہین کردہ بولو قرآن نبی دی توہین نہیں کردہ ایک نبی نہ ہور تیری ملاقات کرا دے وہاں اس نبی دا نام ہے حضرت عزیر علیہ السلام اللہ نے انہوں 100 سال تک موت دی اگوش رکھے ہے فَأَمَاتَهُ اللَّهُ مِئَةَ عَامٍ 100 سال تک موت دی اگوش رکھے ہے ثُمَّ بَعَثَهُ پھر اٹھایا تے اللہ نے قال کم لبستا میرے عزیر تسی کنی کو دیر تھے ٹھہرے ہو تے حضرت عزیر علیہ السلام آندے نے قال لبست یومن او بعض یوم ایک دن یا دن دا کچھ حصہ کون کہہ رہے نے بھئی بیٹھو بیٹھ جو کون نہیں تو ہے تو کون کہہ رہے نے حضرت ایک دن یا دن دا کچھ حصہ یعنی کہ نبی عزیر نو علم نہیں کہ 100 سال گزر گئے نے تو یارو جے نبی نو علم نہیں تے آج دے ولی نو علم ہے بولو دے صحیح وہ بھی جڑے پھڑا تڑی دے ولی بنے نے جنہ چر وہ پھڑے نہیں جاندے انہ چر اصلی تے جدو پھڑ کرتے نے پھر نقلی بول دے نہیں اس طرح ہی ہے نا جنہ چر بابا پھڑیا نہ جائے وہ اصلی ہوندہ ہے جدو پھڑ کرتے پھر نقلی ہوندہ ہے جیلی پیر پھڑیا گیا ہے مڑ کے انہوں نے کلمہ سنا انہوں کلمہ بھی نہیں آؤندہ کنوں ہے جنہیں درباراں دے بیٹھے ہیں ہے ویکھ لے جنہ دی رجسٹریشن قرآن کردہ ہے میں انہاں ولیاں دی گل لگاں دسن ہے ولیاں دا ٹبر 309 سال ستے رہے تے رب نے پوچھا کنی کو دے ٹھہرے ہو تے اگو آندے نے قالو لبسنا یومن او بعض یوم ایک دن یا دن دا کچھ حصہ جنہ ولیاں دی رجسٹریشن قرآن کردہ تے رحمان کردہ انہاں نو بھی نہیں پتا کہ 309 سال گزر گئے نے آج دے ولیاں دیاں تے بلیاں بھی علم غیب جان دیاں نے اے بابے دی بلی ہے جنی یار میں کرے وہ نہیں مہمان ہوں دے نے
وہ کتے مہمان نو آگے بابے دی بلی نے 8 میں کیتا انہیں کہا بابا تیری بلی پھول گئی ہے انہیں کہا بلی نہیں پھلی نو وابی ہے ساڑی بلی وابیاں نو من دی نہیں گل دی سمجھ آئی جے بھئی ادھر اگے کرسیاں آنے ادھر اگے گزر جائے توجہ ولیانو بھی علم غیب نہیں تو اچھی بولو نبیانو بھی فَأَمَاتَهُ اللَّهُ نبی عزیر نو موت آئی ہے کہ نہیں ایک نبی ہے ایدہ نائے حضرت یوسف علیہ السلام میں تیری ملاقات اپنے یوسف کے نانی نہ کروا دے وہاں پارا 13واں نکل آیا ہے اللہ فرمان دے نے نبی یوسف علیہ السلام کی آندے نے رب قد آتیتنی من الملک وَعَلَّمْتَنِي مِن تَعْوِيلِ الْأَحَادِيثِ فَاطِرَ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ أَنْتَ وَلِيِّي فِي الدُّنْيَا وَالْآخِرَةِ تَوَفَّنِي مُسْلِمًا وَأَلْحِقْنِي بِالصَّالِحِينَ رب قد عقیدہ بھی نوٹ کیجئے رب قد آتیتنی من الملک اللہ اے مصر دی بادشاہی دا بمنو مالک بنایا تے تو ہی بنایا اللہ نہ کسے مزار تو نہ کسے قبر تو نہ کسے دربار تو فیض ملی ہے یہ فیض ملی ہے تے تیرے دربار چو ہی ملی ہے آج دے حکمران وزارتاں دا حلف اٹھا کے بعد پہلا نظرانہ جڑا علی حجویری دے دربار تے ہوندہ ہے وزارتاں دے حلف اٹھا کے درباراں تے چادران چڑھان والے وزیروں مشیروں پرائم منسٹر چیف منسٹر ایوی مصر دا بادشاہ ہے اگر کسے قبر تے اچھاڑا چاڑنا چڑھاوا دینا جائز ہوندہ تے میرے ابو بکر نے خلافت دا حلف اٹھایا ہے او قبر میرے ابو بکر کو موجود ہے جدے نالو اچھی قبر کائنات ہے ہی کوئی نہیں ہے کہ نہیں بولو حضرت ابو بکر نے چادر چاڑی ہے بولو دے صحیح قبر نو غسل دیتا ہے کسے قبر دا طواف کیتا ہے بعد میرا عمر آیا عمر نے اس قبر دے اتے چڑھاوا چاڑے ہے اے آمینہ دے لال دی قبر نالو اچھی قبر کائنات ہے ہی کوئی نہیں جدو شاہ فیصل آیا نا تے پٹھو لے گیا انہوں بابے قائد اعظم دے دربار تے ہوتے کراچی انہوں نے کہا کدھر جا رہی چاہیے چڑھاوا چاڑنا ہے انہوں نے کہا تو ایک قائد اعظم لئی پھرنا ہے میرے کو دی قبر موجود ہے جڑا پوری کائنات دا سب تو وڈا قائد اعظم ہے میں اگر یہ جائز ہوندا تے میں سونے دیا چادراں اس قبر دے اتے چاڑ دیندا تو اینا چادراں دی گل کرنا ہے نبی یوسف علیہ السلام آندھے نے اللہ ڈونگے کھوچو کڈ کے مصر دے جیل چ پچایا تے تو ہی پچایا تے جیلاں چو کڈ کے ایس تخت تے بٹھایا تے تو ہی بٹھایا تے نال کی آندھے نے اللہ ہن میں یوسف تیرے اگے دعا کرنا توفنی مسلمن اللہ منو موت دینیا تے اسلام والی دئی منو مار نہیں تے اللہ مسلمان کر کے ماری وَعَلْحِقْنِي بِالصَّالِحِينَ ہون قرآن دا ایک اور مقام سن لو پارا نکل آیا 21 سورت دا نام سورہ سبا ہے ہون میں تیری ایسے حکمران نہ گل لگاواں ملاقات کران جدی پوری کائنات تے حکومت ہے اس نبی دا نا کی حضرت سلیمان علیہ السلام تے قرآن کی کہندہ پیا فَلَمَّا قَضَيْنَا عَلَيْهِ الْمَوْتَ مَا دَلَّهُمْ عَلَى مَوْتِهِ إِلَّا دَابَّةُ
الارض تاکل من سأته فلما خر تبینت الجن ان لو كانوا يعلمون الغیب ما لبثوا فی العذاب المہین۔ ویکھ لے نبی سلیمان علیہ السلام نو موت آئی، فَلَمَّا قَضَيْنَا عَلَيْهِ الْمَوْتَ۔ مولوی آندے نے بھابی نبی دی توہین کر دے نے، کی کرتے ہے جی؟ آندے نے نبی پاک نو موت آ گئی ہے، اسی بھی آنے آئی سی پر آن دی آن آئی سی، آن دی آن مننا تے تمہیں ہے تے آن کی ہوں دی ہے۔ اور سوار منگل بدھ تے نبی دی آقا دی چار پائی پئی رہی ہے تے تیری آن مولوی کڈی کو لمی ہے؟ بول دے نہیں، بول دے نہیں، بولو دے صحیح یار۔ حضرت سلیمان علیہ السلام نے ایسرا لاٹھی دے اتے ٹیک لائی ہے، بھئی بیٹھ جو، خاموشی اختیار کرو، بیٹھ جو۔ حضرت سلیمان نے لاٹھی تے ٹیک لائی ہے تے ٹیک لگی ہے تے موت دا پیغام آ گیا ہے، اکھاں کھلیاں نے تے جڑے جن کام پہ کر دے سن انہاں نو پتہ لگا ہی نہیں۔ ایتھے تے بابے دے جن سارا کچھ ہی دس دیندے نے، تینو اے تویز تیری بھابی نے پائے نے، تیرے پرا نے پوائے نے، تیری بہن نے پائے نے، تویز تیرے فلانے گھر دی نوکر چ نپے نے۔ اور بابے دے جن جڑے نے نبی سلیمان دے جنہاں نالوں تگڑے نے، کیونکہ انہاں جنہاں نو تے پتہ لگا ہی نہیں کہ نبی سلیمان فوت ہو گئے نے۔ قرآن کہندہ ہے اللہ کانو یعلمون الغیب، اگر انہاں نو علم غیب ہوندا تے کدی انی دیر کم دے اندر مبتلا رہندے ہی نہ۔ جیڑی لاٹھی تے ٹیک لایا ہے انہوں کون لگا ہے، لاٹھی دی طاقت ختم ہو گئی ہے، نبی سلیمان ڈگ پے نے تے جن نس گئے نے۔ پتہ لگا نبی سلیمان دے جنانو بھی علم غیب تے مولوی جی تیرے پیران دے جنانو بھی علم غیب نہیں، بابے دے جنانو پیران دے جنانو کوئی علم ہے؟ میرے کو موکل نے، تیرے موکل کنے کو تگڑے نے، جدو چھتر پہندے نے پولیس والے موکل کدھر بھج جاندے نے؟ بولو۔ چار نبی نے، میں اور بھی قرآن چو بیان کر سکنا، لفظ موت آیا ہے تے جدوں میرے تیرے پیر دیاں واریاں آئیاں، فرمایا سونیا اپنی زبان نبوت چو کہہ دیو، کیونکہ قیامت تک رولے بڑے پینے نے۔ ہر ایک کسی نے کہنا کہ نبی زندہ ہے، کسی نے کہنا آن دیان موت آئی ہے، کسی نے کہنا جی دنیا تو چلے نہیں گئے، وہ تو اتھے ہی حاضر ناظر زندہ نے۔ سونیا اپنی زبان نبوت چو کہہ دیو، قل ان صلاتی و نسکی و محیای و مماتی للہ رب العالمین۔ سونیا کہہ دے ان صلاتی بے شک میری نماز، و نسکی میری قربانی، و محیای میری ترجمہ ہوندہ جے کوئی نہ، وَمَحْيَايَ میری انہیں پڑھے ہو تو ہی بول دے نہیں آئے میں ہی ہے، وَمَحْيَايَ میری موت تے وَمَمَاتِي میری موت، بول دے نہیں ہو یہ میں ہی ہے نا۔ وَمَحْيَايَ میری زندگی، وَمَمَاتِي تے میری نہیں، یہ دا معنی بھی زندگی ہے، آقا تے فوت ہوئے ہی نہیں۔ میں کہ مولوی نے کیا فوت نہیں ہوئے؟ آندا نہیں نہیں کدوں فوت ہوئے نے؟ میں عمر کی نہیں ہے 63 سال، میرا دل کہتا میں لا چھتر لا تیرے سر چ 100 مار کے پھر مڈو لگ پا، نالے عمر 63 سال نالے فوت نہیں ہوئے۔ سونیا کہہ دیو میری زندگی تے میری موت کدے واسطے وے؟
قرآن دا ایک اور مقام اللہ فرماندے نے انک میتن وانہم فانہم میتون. سونیا جننے نبی آئے سارے دنیا تو چلے گئے، ایک وقت آنا ہے تساں بھی ٹر جانا ہے. قرآن دا ایک اور مقام اللہ فرماندے نے وما جعلنا لبشر من قبلک الخلد افئن مت فهم الخالدون کل نفس ذائقۃ الموت ونبلوکم بالشر والخیر فتنہ وإلینا ترجعون. کوئی بشر بھی کائنات دے اندر رہن واسطے نہیں آیا. آدم تو لگ کے حضرت عیسیٰ علیہ السلام تک جننے نبی آئے سارے نو موت آئی. ایک وقت آئے گا کہ نبی عیسیٰ نو بھی موت آ کے رہے گی. اگے فرمایا کل نفس ذائقۃ الموت، ہر جان نے موت دا ذائقہ چکھنا ہے. الموت قدح کل نفس شاربوها والقبر باب کل نفس داخلوها. موت ایک ایسا پیالہ ہے کہ ہر انسان نے پی کے رہنا ہے، قبر ایک ایسا دروازہ ہے کہ ہر انسان نے گزر کے رہنا ہے. نبی ولی اور عالم فاضل تے گزرے نی چنگ چنگیرے، موت آئی سب چھوڑ علاقے تے قبری کی تینی ڈیرے. اے چار دہاڑے کوئل واساں تے اڑ کے تو جانا، کر کچھ قبر قیامت لئی جتھے نے ٹکانا. آمینہ دلال پوری کائنات دے سردار جناب محمد اچھی کہہ دیو صلی اللہ علیہ وسلم. آپ نے آخری اج جدو کیتا ہے تے جگان دے پیر رب دے حبیب علیہ السلام اپنی ڈاچی اسبا دے ہوتے ایسرا خطبہ حجت الوداع فرما رہے نے. آسمان تو جبریل قرآن لے کے آ جاندہ ہے الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورزیت لکم الاسلام مدینہ. سونیا آج دے دن اسی تھوڑے تے اپنے دین نو مکمل کر دیتا ہے. ہن اس دین چ وعدہ کرنا بھی گناہ ہے تے گھاٹا کرنا بھی گناہ ہے. وعدہ کرنا بھی گناہ ہے گھاٹا. مولوی آندے نہیں نہیں منع کتھے لو جی منع وکھاؤ نا. یہی آندے نا بول دے نہیں عید منانے ہیں تو منع وکھاؤ. اچھا جی میں کیا تو رکوع جانا ہے جانا. میں کیا سبحان ربی العظیم کہنا ہے آندہ جی. تو میں کیا تو اتھے کل ہو اللہ پڑھ لیا کر. آندہ کیوں؟ میں کیا منع وکھا رولا چو منع آندہ ہے تو منع وکھا. منع نہ ہوئے تو جدروں مرضی کھا پی لو کوئی عرض نہیں. آمین آندے لال تے وہ دین مکمل ہو چکے ہیں. ہن دین کسے مولوی دی بات دا نا نہیں، کسے پیر دی بات دا نا دین نہیں، کسے مفتی دے فتوے دا نا دین نہیں. دین ہوئی ہے جڑا محمد دے قلب اطہر تے نازل ہویا ہے تے دین ہوئی ہے جو آپ دی زبان نبوت چو نکل چکے ہیں. سیال کوٹھیو مجدہ دودھ چوندے ہو او دے اندر سیال کوٹ دیاں ٹینکیاں دا پانی پا خالص رہے گا؟ بولو نلکے دا نہر دا نیسلے دا زمزم دا ڈیو مرنڈا اور کوئی بھی پانی پالا ہے دودھ خالص. دودھ اوہی خالص ہے جڑا مجھ دے تھنا چو ڈائریکٹ نکلے ہے
تے دین اوہی خالص ہے جڑا محمد دی زبان نبوت چو ڈائریکٹ نکلے شیر پاکستان مولانا یوسف حصوری صاحب مرکزی جمعیت اہل پاکستان خالص چھڑ کے نہ خالص دے مگر پھرنا ایک کام نہیں بے شعوریاں دے سنت نبی پاک دی چھڑ کے فتوے منے پیا کنز کدوریاں دے کوئی کھائے چھان بورا چنے پرے ہو چھڑ کے چوریاں دے کوئی پیوے پیا کھٹیاں لسیاں دودھ چھڑ کے مجاں بوریاں دے سلسلہ انبیاء دی اندر ساڑھے نبی دی ذات آخری ہے اسی طرح لوگوں سن لو ساڑھے پیغمبر دی بات بھی آخری ہے ذات بھی آخری ہے اجی بولو بات بھی میرے آقا علیہ السلام تے جدو ایت نازل ہوئی تے موت دا سنیاں لے کے آئی ہے تے ایک سورت نازل ہوئی اذا جاء نصر اللہ والفتح ورائیت الناس یدخلون فی دین اللہ افواجا یہ بھی سورت جڑی ہے میرے پیغمبر تے آئی ہے تے موت دا پیغام لے کے آئی ہے حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ جدو جگان دے حضرت عمر بن خطاب نے اپنا مشیر خاص بنایا ہے تے خالد بن ولید اور دیگر صحابہ کہن لگے بچہ 12 سال دے تے ایڈا وڈا عہدہ دے چھڑے عمر آندے نے جنو اعتراض آجو نبوی دے اندر سارے صحابہ جمع ہو گئے حضرت عمر نے ہی سورت پڑھی ہے فرمایا سورت دی تفسیر تے دسو کی ہے سارے صحابہ نے بیان کی تھی اینتے فرمایا عبداللہ تو بیان کر عبداللہ دے نے عمر جی اس سورت دی سب تو وڈی تفسیر ہے اس سورت میرے محمد دی موت دسنے لے کے آئی ہے جگہ دے پیر نے آخری سال 20 دن دا اعتکاف کیتا ہے اگے 10 دن دا کر دینے ہر رمضان چ جبریل نہ قرآن دا دور ایک دفعہ کر دینے آخری سال 2 دفعہ کیتا ہے آمینہ دلال علیہ السلام 11 ہجری ہے سفر دا مہینہ ہے آخری 29 سفر ہے ایک جنازہ پڑھا کے قبرستان دے وچوں مقید قبرستان چو آ رہے نے سر درد شروع ہو جاندہ ہے اللہ اکبر کبیرہ یہ سر درد شروع ہویا ہے پیغمبر علیہ السلام نو بخار ہو گیا ہے بخار ودہ جاندہ ہے آستہ آستہ اینا بخار ہو گیا ہے کہ 7 مشکان دا پانی جیڑا ہے آمینہ دلال تے پایا گیا ہے تے میرے پیغمبر علیہ السلام نو افاقہ ہویا تھوڑا جیا تے جگان دے پیر رب دے حبیب علیہ السلام مسجد نبوی دے اندر آ جاندے نے آپ منبر تے بہ گئے صحابہ دا جمگٹا سامنے جمع آقا فرماندے نے میں زندگی دے اندر کسے نو کو دکھ دیتا ہے تکلیف دیتی ہے اٹھ کے میرے کلو بدلہ للو سارے صحابہ جمانے مسجد نبوی فون لے ایک بندہ پیچھو اٹھ دے میں کہیں نہ اٹھیا نہیں اٹھان والے نے اٹھایا ہے وہ اندہ سونیا تو سب بدر دے اندر صفانو سدیاں کر دیا منو چھڑی نل ماریا سی فرمایا آگے آجا جی میں تینو ماریا سی میں تو مار لے تے آج دے مولوی بہ کے ٹی وی دے گال وہ کر دینے جڑی کہ جٹ نو بھی نہیں ہوتی کوئی مولوی اپنے مقتدیاں نو بھی یہ گل نہیں کہہ سکتا ہویا وزارات دور دی گل ہے ہاں بازاری اللہ اکبر آمینہ دلال فرماندے نے میرے کو بدلہ للو پیش کیتا اپنے آپ نو صحابہ دے سامنے آکھیا آگے آجا بھائی حضرت عمر فاروق آندے نے اللہ دے رسول تو سیکھی سے نو ماریا ہوئے گا تو انہوں نے لوکاں نے پتھر مارے تو آڈے تے ظلم کیتے تو تساں کسی واسطے بددعا نہیں کیتی تساں انہوں مارے ہوئے گا فرمایا عمر چپ کر جا رک جا آج بدلہ دینا سوکھا ہے میدان محشر چ بدلہ دینا بڑا ہی اوکھا ہے قریب آئے آمینہ دلال منبر تے بیٹھے نے آندہ جی جدوں تسا ماریا سی اودوں میری کمر تے کڑتا بھی نہیں سی جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام نے
اپنی کمر پاک تو کھڑتا تاں کر دیتا ہے. آقا فرماندے نے جویں میں تینوں ماریا اوویں تو مینوں مار لے. تے جان دیو کمر کیڑی ہے؟ وَوَضَعْنَا عَنْكَ وِزْرَكَ، جس کمر دا تذکرہ رب نے اپنے قرآن چ کیتا ہے تے صحابہ نے اکھاں نو بند کر لیا. اج ساڈیاں اکھاں دے سامنے نبی دی کمر تے سوٹی وجے گی تے جدوں قریب آوندا ہے تے سوٹی نو توڑ دیندا ہے تے اپنے لباں نو نبی دی مہر نبوت تے رکھ دیندا ہے. آندا سونیا یہ بہانہ اس واسطے کیتا سی کہ اے لب جڑے نے تیری مہر نبوت نو چم لین تے نہ لباں تے جہنم دی اگ حرام ہو جائے. آخری ایام نے اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام میرے گھر تشریف فرمانے تے رات نو آقا علیہ السلام اٹھ کے بار بار ویندے نے کہ عائشہ سو گئی ہے. تے اما جی فرماندیاں نے میں ستی نہیں سا، میں اوویں اکھاں نو بند کیتا ہے تے آقا نے ہولی جی جتی پائی ہے تے بقیع دے قبرستان دی طرف ٹر پئے. تے میں بھی نا آپ دے پیچھے دبے دبے پیری ٹر پئینیاں تے آپ قبرستان دے اندر داخل ہو جاندے نے. لمی دعا کیتی ہے جڑے قبرستان دے اندر مدفون نے انہاں واسطے تے آپ دعا کر کے واپس ہوئے نا تے اما جی عائشہ فرماندیاں نے میں اتھوں کالی کالی ٹری ٹری دوڑی دوڑی آ کے میں اپنی چار پئی تے لیٹ جانی ہاں. جگاں دے پیر بھی تشریف لے آئے تے آقا فرماندے نے عائشہ بقیع دے قبرستان چ میں گیا ہاں تے ساہ تینوں چڑھے ہے. منو سچی گل دس میرے مگر گئی سے اما عائشہ چپ. فرمایا عائشہ دس دے نہیں تے پھر جبریل تے دس ہی دے گا نا. یہ تو نہ دسیں گی جبریل تے دس ہی دے گا. تینے چرچ جبریل باہر دروازے اگے کھڑے آقا فرماندے نے جبریل اندر آ جا. سونیا تھوڑی بیوی عائشہ دا سر چادر تو خالی ہے، میں اس واسطے نہیں اندر آؤں کہ عائشہ دا سر کھالی ہے اور جدی چادر دا تے حیا جبریل بھی کرے تو اس ماں عائشہ دے دوپٹے دا حیا کیوں نہیں کردا؟ جب تک ماں عائشہ اپنے سر نو ٹکے نا جبریل بھی پیغمبر دی دہلیز تو اندر داخل نہیں ہوندا. اور عائشہ دا بستر او بستر ہے جبریل وہی لے کے آندا ہے تے بستر ماں عائشہ صدیقہ دا ہوندا ہے. دو تین دن پہلے نبی علیہ السلام تے پانی بہایا گیا. آپ نے حضرت فضل تے حضرت علی دے کندھیاں تے اسرا ہاتھ رکھے نے مسجد نبوی تشریف لے آئے تے فرماندے نے لعن اللہ الیہود والنصارى اتخذوا قبورہم انبیاءہم مساجدا. فرمایا اللہ لعنت کرے یہودیاں تے عیسائیاں دے اتے جنہ اپنے انبیاء دیاں قبراں نو سجدہ گاہ بنا لیا. تے دوسری بات ہے کہی ہے اللہم لا تجعل قبری عیدن، اللہ میری قبر نو عرس گاہ نہ بنائی. واسا نہیں یعبد، اللہ میری قبر نو عبادت گاہ نہ بنائی. آج نبی دی دعا دا نتیجہ جے تے اللہ نے پھر اتھے چون کے نہ وابی مقرر کر دیتے ہیں. یہ وہی ہے ایس بھی 11 تاریخ نو او ڈانگ وائی ہے انہاں جنہی کہے نہ وائی ہوئے ہاریاں پگالے توتے نہیں. یہ ہر سال اتھے بعد نہیں ہوندے شرارت کرن کیونکہ جدہ دماغ خراب ہوئے ہری پگ بند ہے، جدی اکھ خراب ہوئے ہری پٹی بند ہے. آپ پچھلی دفعہ ویلو کاری زاہد صاحب کہہ رہے ہیں اتھے ہی ہیں جدو پہلے سال بھی ڈانگ وری سی. ایس سال انہاں پھر ویری ایتکا دے سپیشل انہاں فورس منگوائی سی نا. انہاں رات نو ہی اگے روزہ رسول دے قریب سارے رستے بند کر دیتے سن.
شور پاؤندے نے اتنے. ہوں سویرے پھر جدو ڈانگا وریاں کہ دی پگ ادھر جا رہی ہے, ٹوپی ادھر جا رہی ہے, تو معاذ اللہ میں تو انہاں دیاں اتنے سلواراں لتھیاں بھی ویکھیاں نے نا. بڑی کوشش کرتے ہیں. خدا دی قسمیں اتنے اگر ساڈا پیرا نہ ہوندا انہاں نبی پاک دی قبر دی مٹی بھی نہیں سی رہن دینی. تیری خیر ہوے حبدارا روزے دی جالی چوم لین دے. وہ آندا تیری خیر ہوے حبدارا بوتھی تے ڈنڈے نو ٹھوک لین دے. نبی علیہ السلام نے دعا کی تھی کہ اللہ میری قبر نو عرس گاہ نہ بنائی, عبادت گاہ نہ بنائی. اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے اللہ دیاں نعمتاں دے وچوں ایک اے وی نعمت ہے کہ جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام تو وفی النبی صلی اللہ علیہ وسلم وفی یومی وفی بیتی وبین سحری ونہری ان اللہ جمع بین ریکی وریکہی داخل علی عبد الرحمن ابن ابی بکر وبیدہی سواکن. اما جی فرما دیا نے جس دن جگاں دے پیر دنیا تو گئے اس دن واری بھی میری سی, گھر بھی میرا سی, تے گود بھی میری سی. تے اللہ نے میری لب تے نبی دی لب نو کٹھیاں کر دیتا ہے. کیویں میرے پائی عبد الرحمن داخل ہوئے انہاں دے ہاتھ دے اندر مسوا کے. یہ واقعہ کدوں دے 12 ربیع الاول والے دن. لوگوں دنیا کائنات دے جننے مذاہب نے کوئی دنیا دا ایسا مذہب نہیں جڑا 12 وفات تے متفق نہ ہوئے. تاریخ پیدائش دے اندر اختلاف ہے, حتیٰ کہ مولانا احمد رضا خان بریلوی نے فتاوی رضویہ دی جلد نمبر 26 صفحہ نمبر 413 اور 14 تے لکھے ہے کہ آقا 8 ربیع الاول نو پیدا ہوئے 12 نو فوت ہوئے. حضرت دی کتاب ہے چھوٹی جی وصایا شریف, وہ دے صفحہ نمبر 10 تے حضرت احمد رضا بریلوی لکھ دے نے لوگو نبی دی شریعت تے ٹھیک ہے عمل کرو, لیکن میرا دین جڑا او اصلی دین ہے او مضبوطی نہ پکڑے آجے. تو چلو حضرت دے وصایا شریف تے ہی عمل کر لو. حضرت علی کہہ رہے نے بھی میرا دین اصل دین ہے, میرے دین نو نہیں چھڑنا. چلو قرآن دی نہ منو, حدیث دی نہ منو, ساڑی نہ منو, اپنے حضرت دی تے مان لو. تے نبی دی وفات دا دن کیڑا ہے بولو؟ سن 1933 دے اندر نور بخش توکلی, شاہ احمد نورانی, پیر جماعت علی شاہ, انہاں سارے نے پہلا جلوس نور بخش توکلی نے لاہور مال روڈ تے انارکلی مسجد دا خطیب ہے, پہلا جلوس نے کڈیا تے 12 وفات دے نام تے کڈیا. اور 12 وفات تو 12 میلاد دے اندر تبدیل کروان والا بھی نور بخش توکلی سی, چھٹی منظور کران والا بھی یہی شخص سی. پہلو وفات النبی پھر ہو گیا میلاد النبی. سن 84 دے وچ جا کے ضیاء الحق نو ملے, کہنے لگے جی تھوڑی مہربانی نال لفظ عید بھی پا دیو. 84 تو پہلا میلاد النبی نہ عید کو نہیں. ضیاء الحق نے اپنے قلم نہ عید لکھیا. نورانی کہنے لگا جی جس قلم نہ عید لکھی جے ذرا بطور تبرک منو بھی دے دیو نا. ہن تیجی عید کتے بنی ہے وہ بولو دے صحیح نہ ہن. اسلام آباد بنائی کنے ضیاء الحق نے, انہوں بڑا سواب پہنچدا ہونا. اسی وہی مکے مدینے والی عید ماننے ہیں, یہ اسلام آباد والی نہیں مانتے. مغرب دے فرض کنے نے موٹی جی مثال دینا, صبح دے کنے نے زور دے. کدی کہے مولوی نے ویکھیا جو نے مغرب دے 4 فرض پڑھائے ہوں بولو؟ پڑھا لیا کرو.
پڑھا کے آکھو منع کتے وکھاؤ نا، گل تے منع جی، دو دی بجائے تین پڑھائے ہون، اور جے مولوی جی تینا تو چوتھا فرض نہیں ہوندا، دو تو تیسرا نہیں ہوندا، چوتھے تو پنجواں نہیں ہوندا، تے اسلام چ دجی عید تو تیسری عید بھی نہیں ہوندی۔ شیر پاکستان مولانا یوسف مسروری صاحب، مرکزی جمعیت اہل حدیث پاکستان، پروفیسر علامہ ساجد میر صاحب، نعرہ تکبیر، علامہ ساجد میر صاحب، نعرہ تکبیر، مرکزی جمعیت اہل حدیث پاکستان۔ بولو تیسری عید ہو سکتی؟ آمینہ دے لال دنیا تو جا رہے نے، ماں جی عائشہ فرماندیاں نے کہ جگاں دے پیر نے میرے سینے نال ٹیک لائی ہے، میرے پائی عبد الرحمن داخل ہوندے نے، اونا دے ہاتھ دے اندر مسواک ہے، نبی علیہ السلام دی نظر اس مسواک تے ٹک جاندی ہے، تے اماں جی فرماندیاں نے وَعَرَفْتُ میں جان گئی، میں پہچان گئی، آپ نو مسواک پسند ہے، اللہ اکبر کبیرہ، تے جیڑیاں سمجھدار بیبیاں ہوندیاں نے وہ خامدان دے اشارے کنایاں نو ہی سمجھ جاندیاں نے، تے جیڑیاں بیوقوف ہونے کہ تونی سویرے لاؤ ایک شام لاؤ عقل کو نہیں جے ہوندی۔ اماں جی فرماندیاں نے میں مسواک پکڑ کے دیاں تے جگاں دے پیر کو بولیا نہیں جاندہ، تے آقا سر ہلا کے آندے نے ہاں عائشہ، اماں جی فرماندیاں نے میں مسواک پکڑ کے آپ نو دینیاں، تے آپ دے کولوں مسواک چٹھی نہ گئی، آپ دے کولوں مسواک چٹھی نہ گئی، کمزوری لاحق ہو گئی ہے، تے ماں جی فرماندیاں نے اللہ دے رسول مسواک میں چت کے دیاں، آقا پھر سارا لا کے آندے نے ہاں عائشہ، اماں جی فرماندیاں نے میں مسواک نرم کر کے دینیاں، تے میرے نبی نے مسواک دھوتی نہیں اوویں موج پا لئی۔ امت نو سبق کی دیتا ہے بیویاں دا جھوٹا کھا لیا کرو تے انہاں نو کھوا بھی لیا کرو۔ یہ تھے ان 6 بال ہو جاندے نے، مسئلہ پوچھتے نے بیوی دا جھوٹا جائز ہے، ہون بھی مسئلہ قضا درپیش ہے۔ اماں جی فرماندیاں نے برتن نو جتھے منہ لگا کے میں پانی پینی سا اتھے ہی منہ لا کے اللہ دے رسول پانی پیا کر دے سا، دوویں جی بہ کے قربانی دا گوشت کھانے سا، تے ہڈی نو جتھے منہ رکھ کے میں چوسنی سا اتھے ہی منہ رکھ کے جگاں دے پیر چوسیا کر دے سا۔ سبحان۔ اماں جی فرماندیاں نے مسواک اوویں منہ پا لئی، آپ نے مسواک کیتی، پانی دا پیالہ کول پیا ہے تے آپ ہاتھ ڈوب دینے تے اپنے چہرے تے مار دینے، تے نالے آندے نے عائشہ موت دیاں سختیاں بڑیاں سخت نے، جگاں دے پیر دے ہاتھ اٹھے اللہم فی الرفیق الاعلی، اللہم فی الرفیق الاعلی، اس طرح ہاتھ اٹھ دینے تو اتو ہاتھ تھلے ہونے شروع ہو گئے۔ ماں جی فرماندیاں نے میں آپ دے ہتھاں نو پھڑ کے اپنے سینے نال لا لینی ہاں۔ جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام دی روح پاک جڑی ہے آپ دے جسم پاک نالوں علیحدہ ہو جاندی ہے، روح قفص انصری وچوں نکل جاندی ہے، تے ماں نبی علیہ السلام نے اپنا سر کدی گوچ رکھے ہے، بولو دے صحیح، تے ماں عائشہ ساڈی تے نبی پاک دی بیوی ہے نا، تے ہن مولوی کی آندے نے اے بیوی فوت ہو جائے تے بندہ او دے ال ویکھے بھی نہ، تے جے بندہ فوت ہو گیا تے بیوی نیڑے بھی نہ جائے، میں کی گل ہوں شاٹ پیندی سو نیڑے نہ جائے۔ مولویاں دے اپنے بناوٹی مسئلے ہے جی، مولویاں نے کہا کہ 4 پائی نو ہاتھ بھی نہیں لانا، اور میں کیا ہویا کہ نکاح ٹوٹ گیا، میں کیا مولوی ایک بابے نو پٹھیاں کچے دھاگے نہ 12 سال کھوج لمکا چھڑے آئی، وہ دا 12 سالہ تو کچا دھاگا نہیں ٹوٹن دیتا، تے دا 40-50 سال دا نکاح بھی توڑ چھڑے آئی۔ حضرت ابو بکر صدیق فوت ہوئے، غسل انہاں دی بیوی اسماء بنت امیس نے دیتا ہے، حضرت فاطمہ فوت ہوئیاں، غسل علی المرتضیٰ نے دیتا ہے،
آقا فرماتے نے عائشہ میری زندگی تو فوت ہو جائے تینوں غسل بھی آپ دیاں کفن بھی آپ دیاں تیرا جنازہ بھی آپ پڑھاواں بیوی خامد نو خامد بیوی نو غسل دے سکتا ہے مولویاں دے پیچھے نہ لگیا کرو میں مولانا منشا قادری صاحب نے انہوں دے پنڈ گیا جنازہ پڑھان واسطے انہوں دے پنڈ میجر عالم صاحب نے انہوں دی بیوی فوت وہ میجر عالم جڑا ہی وہ بہ رہا میں کہا بہ رہے ہو تھی کندھا دیو نہیں جی نہیں کندھا نہیں دینا میں ہویا کی ہے جی مولوی آندے نے ادھر ویکھنا بھی نہیں ہے میں کندھا دے جڑی ہوئے دی بعد میں ویکھ لاں گا بہرحال وہ مینوں انہیں ہی سدیا سی جدو جنازہ پڑھان واسطے گئے ایک اتنے پیر سی تے دو پنڈ دے مولوی آئے دو پنڈاں دے وہ کہن لگے بھابی مولوی ہے ساڈا دے پیچھے جنازہ نہیں ہوندا میں کہا مسئلہ تے خراب ہے بھی دنیا انی کٹھی ہوئی ہے میں کہا بھی تھوڑے تیناں جو جنازہ پڑھانا کنے وے اے جی ساڈے پیر صاحب نے میں کہا پیر صاحب نو کہو نماز جنازہ دیاں دعاواں منو سنا دین پیر ہری پڑھان میں انہاں دے مگر پڑھ لینا میں کہا پیراں کہو نماز جنازہ سنان یقین کرو پیر نو او پیر ایویں میرے ال ویکھے جویں آفری مجھ گتاوے ال ویندی میں کہا وینا کی ہے جنازہ سنا تو پڑھانا نہیں تو جنازہ پڑھان واسطے انہوں کوئی نہ آیا یقین کرو وہ جو چپ کر مولوی پھر میں کہا مولوی تسی بھی نہ طرفو جنہ دعاں چو تھانوں جنوں آوندا انہوں منوں سنا دیو تھی دعاں دے وچوں یا دوویں تھی سنا دیو تھی پڑھا لو میں پڑھ لینا ایڈا کنا مسئلہ رولا تے نہ کوئی جھگڑا نہ لڑائی ہن وہ جڑا پنڈ دا مولوی نا وہ مقتدی بھی اوتھے ہی ہور لوگ بھی نال دے پنڈاں جو بھی لوگ آئے وہ مولوی ہن چپ میں سنا دے کیوں نہیں مولوی نو ہن آوندا ہوئے تے سنائے نا بابا ایک اوتھے کھلوتے آندا چولے جان دی ساڈا جنازہ ایویں پڑھاندا رہیا کھچ دی کھچ نہ ہوئے تو تینوں اپنی نہیں آندا ساڈے جنازہ کیویں پڑھاندا رہیا ساڈے ایویں اترے نخطرے ہی گئے میں کہا اینوں پوچھو اینوں مولوی نو پوچھو مولوی نو بہرحال میں جنازہ پڑھایا اگے جڑا نواں لطیفہ ہوئے وے مولویاں نو بھی اتنے پڑھنا پیا میں انہوں نے کہا میں یا تھی سناؤ تو میں تھوڑے مگر پڑھ لینا نہیں تو میرے کو سنو تھی میں سنانا میں جنازہ پڑھایا مولوی میں پڑھیا سویرے مولویاں نے اعلان کیتا کہ جنہ کل وہابی مولوی دے پیچھے جنازہ پڑھیا انہوں نے نکاح ٹوٹ گئے وہ مینوں بندے نے فون کیتا ہی مولوی ہے کہ میں کہا چول مولوی نے پوچھ تو کتے پڑھیا تو بھی تو اتنے ہی پڑھیا ساڈے توڑن دے تکبیر صدارت مسلک حق اہل حدیث صدارت مسلک حق اہل حدیث شیر پاکستان حافظ محمد یوسف پسروری صاحب میں کیا انہوں پوچھو کہ او دا ٹوٹ گیا دے مولوی دا میں پڑھانا آگے یارو مرنا بھی اہل حدیث دا ہے خدا دی قسمیں جینا بھی اہل حدیث ہے کیوں جی شاکر صاحب مرنا بھی اہل حدیث دا اور جینا بھی خدا دا شکر کریا کرو وہ تے جدو مر جاندہ آگے رکھ کے سورت فاتحہ ہن مولوی بھی نہیں پڑھدا جدو زندہ ہوندے نے پیچھے نہیں پڑھن دیندے جدو مر جاندے نے آگے رکھ کے نہیں پڑھ دے ساڑھے زندہ ہوندے نے ہی آنے ٹھوک کے پیچھے پڑھو سورت فاتحہ جدو مر جاندے نے پھر اگے رکھ کے بھی پڑھنے آگے نہیں آندے سانو نے کاری زاہد صاحب مر گیا مردود نہ فاتحہ میں چولے جان دیو فاتحہ بھی پڑھنے ہیں درود بھی پڑھنے ہیں مردود تک تسی ہوئے جڑے نہ فاتحہ پڑھ دے نہ درود پڑھ دے پونے منٹ جنازہ پڑھا کے پڑھا مار دے آمینہ دلال علیہ السلام دنیا تو تشریف لے گئے اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ نے ایسرا کر کے آپ دا سر مبارک چار پہیتے رکھے ہے تے اپنے دروازے والوندیاں نے صحابہ کے ٹولیاں بنا کے بیٹھے نے سارے صحابہ دروازے والوندے نے تے اماں جی فرماندیاں نے قد مات نبیکم اللہ دے رسول دنیا تو فوت ہو گئے نے میں قربان جاواں جدوں اعلان ہوندا ہے
تے مسجد نبوی دے اندر قیامت صغریٰ برپا ہو جاندی ہے. حضرت عمر نے تلوار کڈی ہے میان چوتے آندے نے ما مات رسول اللہ صلی اللہ علیہ وسلم, جنہیں کیا اللہ دے رسول فوت ہو گئے نے وہ دا فیصلہ عمر دی تلوار کرے گی. ادھر اب حضرت ابو بکر اپنے گھروں واپس آ رہے نے, رستے دے اندر ایک چرواہا ملتا ہے تے آندا ہے ابو بکر جی اسی اجی یتیم ہو گیا, کی ہویا اللہ دے رسول دنیا تو فوت ہو گئے نے. ابو بکر سدھے حجرہ عائشہ جاؤندے نے, میرے پیغمبر دی میت پاک پئی ہے, سیال کوٹیوں میرے نبی دی میت دے اتے آقا دے جسم پاک تے اس طرح کر کے چادر دھاری دار چادر یمنی وہ دے اتے آیت الکرسی بھی کوئی نہیں لکھی, وہ دے اتے کل بھی کوئی نہیں لکھے, وہ دے تے کلمہ بھی کوئی نہیں لکھیا. وہ لوگوں میرے نبی دے پاک وجود دے اتے آیت الکرسی تے کلاں دی لکھی تے کلمیاں دی لکھی چادر نہیں آئی. آج تو اس وجود تے کلاں تے آیت الکرسی دی لکھی چادر پانا ہے جنہیں کدی زندگی چ نماز بھی نہیں پڑھی. اینو پتہ ہی نہیں پاکی پلیتی کی ہوندی ہے. کئیاں بھابیاں بھی کام شروع کر دیتا ہے, بول دے نہیں. ویکھو ویکھی جے نبی دے پاک وجود تے چادر نہیں آ سکتی, او لوگوں کل پیراں تے اوندے نے تے آیت الکرسی شرمگاہ تے اوندی ہے کہ نہیں؟ بولیے. میرے پیغمبر کوئی عمل ثابت, کسے صحابی کو لو ثابت, کسے تابی تبا تابی کو لو ثابت. اے بدعت ہے, اے رسم ہے, اے بدعت ہے, اے دا اسلام نہ کوئی تعلق نہیں. حضرت ابو بکر نے آقا دے چہرہ مبارک دے اتوں ایسرا کر کے چادر پرا کیتی ہے, پیشانی تو بوسا دیتا ہے تے نال ہی آندے نے سونیا ایک ہی موت سی جڑی آ گئی, آج تو بعد موت نہیں آئے گی. حضرت ابو بکر مسجد نبوی چاہے نے ویکھیا عمر انتہائی شدید غصے دے اندر ہے, تلوار کڈی ہے ما مات رسول. عمر نو کیا بہ جاؤ. عمر آندے نے ابو بکر جی اللہ دے رسول فوت نہیں ہوئے. ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ فرماندے نے عمر بہ جا, جے آقا فوت نہیں ہوئے کوئی دلیل پیش کر. جے عمر دے کولو نبی دے نام فوت ہوندی دلیل میرا ابو بکر منگ سکدا ہے, تے اج مولوی کے نبی زندہ ہے میں دلیل منگا کیوں لڑن. جگہ دے پیر عبد حبیب علیہ السلام دی میت پاک پئی ہے. ابو بکر منبر تے چڑھ جاندے نے فرماندے نے من کان منکم یعبد محمدن فإن محمدن قد مات, من کان منکم یعبد اللہ فإن اللہ حی لا یموت. او لوگوں ایام کیڑے نے جدو فاطمہ کندہ نہ لگ کے روئی ہے, یا ابتاہو الى جبریل ننہاہو, یا ابتاہو من جنت الفردوس ماواہو. ابا جی تھانو رب نے بلایا, بلاوے قبول کر لیا تے جنتا جا کے ڈیرے لا لے جے. اج تو بعد جبریل آئے گا, انہوں کہاں گی نہ آیا کر جدے والا ہونا سے ہوتے دنیا تو ہی ٹر گئے نے. مولوی تو چنڈیاں ادھر لائیاں جدھر فاطمہ کندہ نہ لگ کے روئی ہے. مدینے جی قیامت صغریٰ برپا نبی دی ڈاچی ہے جدے تے آقا سواری کر دے سنو دا ناؤس بہ. کدی میرے نبی دے کر والاؤں دیئے تے آقا نظر نہیں آؤں دے, کدی مدینے دے بازاراں چ پھر دیئے بھئی میرے پیغمبر نظر سوار نظر نہیں آ رہا. اس ڈاچی نے 14 دن کچھ نہیں کھادا کچھ نہیں پیتا, 14ویں دن اے بھی مر جاندی ہے. میرے پیغمبر تک صحابی ہے, ایدہ نائے حضرت عبداللہ بن زید رضی اللہ تعالیٰ عنہ. الاصابہ فی تمیز الصحابہ امام ابن حجر دی کتاب ہے. لکھ دینے کہ عبداللہ بن زید بار کھیتان دے اندر کھیتی باری کر رہے نے, انہاں دے بچے نے جا کے دسے ابا جی نبی پاک تے فوت ہو گئے نے. اس صحابی نو اتنی محبت نے چیخ ماری اکھاں دی بینائی سلب ہو گئی. صحابہ نے پوچھا ہوئے عبداللہ اکھاں دی بینائی سلب ہو گئی ہے, اکھاں دی بینائی چلی گئی ہے تے آندہ میں اس بینائی نو کرنا کی ہے جس بینائی نو محمد دا چہرہ ہی نظر نہیں ہونا. مدینے دے حالات ویکھ لے, میرے ابو بکر نے کنٹرول کیتا ہے,
مسجد نبوی دے اندر او جیڑا تھوڑے وچوں عبادت کردہ سی محمد دی او دا رب تے فوت ہو گیا ہے، جیڑا عبادت کردہ اللہ دی او دا رب زندہ زندہ رہے گا۔ وَمَا مُحَمَّدٌ إِلَّا رَسُولٌ قَدْ خَلَتْ مِنْ قَبْلِهِ الرُّسُلُ أَفَإِن مَاتَ أَوْ قُتِلَ انقلبتم عَلَىٰ أَعْقَابِكُمْ وَمَن يَنقلب عَلَىٰ عَقِبَيْهِ فَلَن يَضُرَّ اللَّهَ شَيْئًا وَسَيَجْزِي اللَّهُ الشَّاكِرِينَ۔ شیر ربانی قاری محمد حنیف ربانی صاحب، نعرہ تکبیر، نعرہ تکبیر، شیر ربانی قاری محمد حنیف ربانی صاحب۔ ماشاءاللہ ماشاءاللہ۔ حضرت ربانی صاحب تشریف لائے نے، اللہ تعالیٰ انہاں دی عمر چ علم چ اللہ برکت عطا فرمائے، اور حضرت ربانی صاحب دے بیٹے دی قبر نو اللہ جنت دا بغیچہ بنا، انہاں نو اللہ صبر جمیل عطا فرمائے۔ آمینہ دلال علیہ السلام جدو حضرت ابو بکر صدیق نے اے ایت تلاوت کی تھی ہے، عمر آندے نے ایویں ہی لگدا ہے جویں ایت اج ہی نازل ہوئی ہے۔ میرے پیغمبر دی چار پئی سموار منگل بدھ 3 دن پئی رہی ہے، تے مولوی آندے آن دی آن موت آئی ہے، دی آن کی ڈی گلمی ہے۔ بدھ والے دن شام نو میرے پیغمبر نو دفن کیتا گیا ہے، تے ماں عائشہ دے حجرے دے اندر اس طرح کر کے پردہ لٹ گیا ہے، تے پردے دے دجے پاسے امہات المومنین نے، تے آپ دی بیٹی فاطمہ دیگر عورتاں نے، تے ایک پاسے میرے پیغمبر علیہ السلام نو دفن کیتا جا رہا ہے۔ جدو دفن کر کے صحابہ واپس ہوندے نے، تے فاطمہ دیا نے انس آج اس وجود تے مٹی پا چھڑی سے جدا کدی تھک بھی تو ہاں زمین تے ڈگڑ نہیں سی دیتا۔ وے انس بلال نبی دے ہو یارو، نبی تسی کتے چھڑ آئے، ایڈے سونے مکھڑے کیوں کر اندر خاک چھپائے، وے تسی تے ہے سو پاک نبی تو جانوارن والے، پھر یار یارانو کیوں کر اندر خاک چھپان دے، وس نہ رہ گیا کچھ او ساڑے تے ورت گئیاں تقدیراں، ہوش حواش گم ہو گئے تے پھل گئیاں تقریراں۔ اللہ منو تے تھوانو عمل دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا الحمد۔